تو سو جا سونا جھولا میں جھولینیاں جڑا ٹائم ہویا ٹائم ہی لوری دا ہی ہے ویسے اڈے سون دا ٹائم ہے ایس لوری صحیح رہنی ہے اینڈ تے نعرہ تکبیر صحابہ زندہ باد علی جناب محترم صاحب زندہ باد حضرت مولانا الیاس مدنی صاحب حضرت مولانا الیاس مدنی صاحب تو سو جا سونا جھولا میں جھولینیاں آکھے حلیمہ لوری میں سنینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے میرے ہاتھ دے سیتے سونا پا تو چولے انگلی پکڑ کے چل ہولے ہولے گل سنیا جے چا پیر ماہی تے مچال لینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں گھر وچ حلیمہ ویڑے جو گھوم دی گھر وچ حلیمہ ویڑے جو گھوم دی سونا گل ناڑ لا کے رج رج کے چم دی سونا گل ناڑ لا کے رج رج کے چم دی مینو چین مل دے مینو چین مل دے جد اینو چینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں اور بڑا کمال دا جملہ پیارا شاعر نے اپنا تخیل بیان کیتا ہے بڑی محبت علی گل دلیمہ کی کہنی ہوئے گی نہیں فکر دیوا بالن دی مینو نہیں فکر دیوا ڈھونڈن دی مینو جد لوڑ پیندی چانن دی مینو تے کی کرنیاں ایدے مکھ تو زلفاں ایدے مکھ تو زلفاں جھٹ چاہٹینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں گھر وچ حلیمہ پھر دی ہس دی گھر وچ حلیمہ پھر دی ہس دی سکیاں بلا کے گلم پئی دس دی کی دس دیے مینو اے حسیندہ ہے مینو اے حسیندہ ہے اینو میں حسینیاں تو سو جا سونا جھولا میں جھولینیاں